جی السلام علیکم دوستو۔ تے دوستو، اج ماشاءاللہ اپنا تاریخ ہیگی اے 14 اگست تے اج والدہ دا سال دا ختم آ۔ اج 1 سال ہو گیا اوہناں نوں دنیا توں رخصت ہوئے جناب۔ سب توں پہلے تے سارے دوستاں نال گزارش اے کہ اوہناں واسطے فاتحہ تے سورۃ اخلاص، قل ہو اللہ تن دفعہ پڑھ کے اوہناں واسطے دعا کریو۔ تے باقی اللہ رکھے خیر انشاءاللہ تعالیٰ۔ ماشاءاللہ ٹھیک اے، سارے دوست آ گئے نیں، بچیاں نے ختم شتم دی تیاری کر لئی اے، پڑھائی شڑھائی کر لئی اے۔ تے دوستاں نال دعا دی گزارش آ تاکہ سارے دوست، خاص کر کے جیہڑے دوست ساڈے ایتھے مدینہ شریف بیٹھے نیں، تاکہ اک دفعہ اپنا نا والدہ واسطے دعا کرن، اس ملک واسطے دعا کرن، اللہ اوہناں دی مغفرت فرمائے۔ تے باقی اللہ خیر کرے، دعاواں چ یاد رکھیا کرو۔ بڑے دوست میرے محبت کرنے والے نیں، سپیشل جیہڑے روضہ رسول تے جا کے وی والدہ واسطے دعا کردے نیں۔ فیصل آباد دے میرے بھائی آ، سعودی عرب ہوندے نیں، تے باقی جنے وی میرے دوست خاص، دعا تاں دیکھو رب سوہنا ہر جگہ ہی قبول کردا بیٹھے دی، چاہے اوہ کسے وی سٹی، کسے وی جگہ تے بیٹھے ہو۔ تے خاص کر کے جیہڑے دوست میرے مدینہ شریف تے رہنے والے نیں اور روضہ رسول دے قریب نیں، تے دعا میری نا اگے گزارش آ کہ اوہ والدہ واسطے دعا کرن، اللہ تعالیٰ اوہناں دیاں منزلاں آسان کرے۔ تے ساڈی ایہہ نکی جیہی کوشش، سارے دوستاں دا اکٹھا ہونا، مل بانٹ کے قرآن خوانی کرنا، اوہناں واسطے دعا مغفرت کرنا، تے ایہہ سارا کجھ قبول کرے۔ تے دوستاں نال ایہی چھوٹی جیہی ریکویسٹ ہی سیگی، میں کہیا چلو نالے معلومات شیئر ہو جائے نالے دوستاں نال، کیونکہ کلے کلے نوں واٹس ایپ کرنا بڑا مشکل کم آ۔ تے چلو ویڈیوز دے ذریعے پیغام دے دئیے۔ تے جے اک دفعہ وی دوست پڑھ لین گے، تقریباً 1 توں 2 منٹ لگن گے۔ تے انشاءاللہ تعالیٰ ایہہ کہ اللہ تعالیٰ اوہناں واسطے آسانیاں کرن گے۔ تے باقی اللہ خیر کرے جناب، سارے دوست اکٹھے ہو گئے نیں، ختم پاک دا اہتمام ہونے والا جناب۔ تے انشاءاللہ تعالیٰ اوہ وی تہاڈے نال شیئر کراں گا۔ تے فیر اک دفعہ تہاڈا ویر تہانوں ریکویسٹ کر رہیا جناب، تے جیہڑے محبت کرنے والے، ساڈے چاہنے والے نیں، اوہناں نال کہ دعا لازمی کریو والدہ واسطے۔ باقی انشاءاللہ تعالیٰ تہاڈے نال جڑے آں، تہاڈے نال اک ریلیشن شپ بنیا۔ تسی مینوں دیکھدے ہو، حالانکہ میں تہانوں نہیں وی دیکھیا ہیگا، فیر وی ساڈا اک ایسا پیار محبت، اچھے تعلقات، ایسے رشتے بنے ہوئے نیں جناب، ایہنوں اسی اک غائبانہ رشتہ وی کہہ سکدے آں کہ دکھ سکھ دے وچ وی اسی اک دوسرے دے شریک آں دوستو۔ تے ٹھیک اے، باقی اللہ خیر کرے۔ ہن بچے ہو گئے نیں، اپنا ختم دا اہتمام ہو گیا جناب۔ ٹھیک اے، ماشاءاللہ ہر چیز ریڈی ہیگی اے تے اللہ خیر کرے گا۔ تے بچیاں نوں کھانا شانا کھلانے آں دوستو، تے فیر تہاڈے نال اوہ وی شیئر کراں گا۔ دعا کریو تے دعا کر کے کمنٹ کریو کہ ارسلان بھائی اوکے ہو گیا جناب۔ انشاءاللہ تعالیٰ اسے طرح تہاڈے واسطے پیار بھریاں ویڈیو لے کے آیا کراں گے۔ اجازت دیو اپنے ویر نوں فیر، اللہ حافظ۔